میرے مسلمان بھائیو، اس ایت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دا تذکرہ فرمایا۔ آقا کریم دی اہل بیت دا ذکر اللہ تعالیٰ نے اس ایت کریمہ دے اندر ارشاد فرمایا۔ ہن سوال یہ پیدا ہوتا ہے کہ اہل بیت کون نے جنہ تے رب نے اتنا بڑا کرم فرمایا ہے، اتنی بڑی مہربانی فرمائی؟ تو اس سے مراد ایک روایت کے مطابق اہل بیت تے مراد مولا علی شیر خدا، حضرت سیدہ فاطمہ الزہرا، حضرت امام حسن اور امام حسین رضی اللہ تعالی عنہ اہل بیت تو اے مراد نے۔ دوسری جماعت دے مطابق مفسرین دی جماعت نے ارشاد فرمایا، چونکہ اس ایت کریمہ دے پہلے اور بعد دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دا ذکر فرمایا ہے، اس واسطے مفسرین فرماندن کہ اس ایت تو مراد ازواج مطہرات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں اس تو مراد نے۔ اور ایک تیسری تفسیر جڑی کہ علماء کرام نے بیان فرمائی وہ یہ کہ ایک دن حضرت اسامہ بن زید انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندن کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہویا تے میں ویکھیا کہ سرکار نے اپنے اوپر ایک چادر لئیے اور من محسوس ہویا کہ چادر دے اندر سرکار تو علاوہ کوئی اور بھی ہے۔ میں عرض کیتی یا رسول اللہ اس چادر دے اندر کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ علی، فاطمہ، حسن اور حسین یہ چاروں میرے نال نے، یعنی سرکار نے ملا کے 5 بن گئے۔ پھر آقا نے دعا فرمائی، اللہم ہؤلاء اہل بیتی فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا۔ یا اللہ اے میرے اہل بیت نے جیڑا تو وعدہ کیتا ہے قرآن دے اندر کہ میں تہاڈی اہل بیت نو ہر قسم دی پلیتی تو دور رکھاں گا، مولا اے میرے اہل بیت نے انہاں نو تو پاک صاف فرما، ہر قسم دی رجس، ناپاکی، گندگی نو انہاں تو میرے مولا دور رکھیں۔ ام المومنین حضرت مائی ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہوئی، میں عرض کیتی یا رسول اللہ کیا میں بھی اہل بیت دے اندر شامل ہوں؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انتم الخیر، تمہیں خیر تھے، یعنی تو پہلے ہی میری اہل بیت دے اندر شامل ہیں۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندن کہ اس آیت دے نازل ہون تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم روزانہ نماز فجر ادا کرن تو پہلے اپنی پیاری بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا انہاں دے گھر نبی پاک سرکار تشریف لے کے جاندے سن، اور جا کے سرکار فرماندے سن الصلاۃ اہل البیت کہ اے اہل بیت تھوڑے تے سلام ہوئے، درود ہوئے، اللہ دیاں رحمتاں ہون۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اے ایت کریمہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے ایت کریمہ تلاوت فرماندے سن۔ پھر مزید اس ایت کریمہ دی وضاحت کر دیاں حضرت ابو سعید خدری صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ فرماندن کہ جدو یہ ایت کریمہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس نازل ہوئی، اس تو 40 روز بعد، یعنی 40 اس دن تو لگ کے 40 دنوں تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم صبح دی نماز دے ٹائم حضرت فاطمہ زہرا دے دروازے تے تشریف لے کے جاندے سن اور ارشاد فرماندے سن السلام علیکم اہل البیت ورحمۃ اللہ وبرکاتہ، الصلاۃ رحمکم اللہ او کما قال علیہ الصلاۃ والسلام۔ یعنی یہ بھی صحابی ارشاد فرماندن کہ 40 دن لگاتار نبی پاک صلی اللہ علیہ وسلم
حضرت فاطمہ زہرا دے گھر تشریف لے کے جاندے رہے اور یہ ایت کریمہ تلاوت فرماندے رہے۔ اسی طرح پہلے مفسر قرآن یعنی جس بندے نے قرآن مقدس دی سب تو پہلے تفسیر فرمائی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندن کہ جدو یہ ایت کریمہ انما یرید اللہ نازل ہوئی 7 مہینے لگاتار نبی پاک اور دوسری روایت دے مطابق 8 مہینے لگاتار اپنی بیٹی فاطمہ تو زہرا دے دروازے تے نماز فجر تو پہلے تشریف لے کے جاندے سن اور اس ایت کریمہ دی سرکار تلاوت فرماندے سن۔ پھر ایک اور روایت حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ وکدا وکاندہ اس سلیمان میرے مصطفیٰ دی بارگاہ وچ پہنچے، پہلے عیسائی دی خدمت کیتی، پھر ایک اور راہب دی خدمت، پھر ایک پادری دی خدمت کیتی، یہاں تک کہ خدمتاں کردیاں دل چ کی تمنا سی کہ اللہ تعالیٰ او موقع نصیب فرمائے جدو رب میں اپنے نبی دے چہرے دا دیدار عطا فرما دے۔ تو یہ وکدے وکاندے مدینہ المنورہ پہنچے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہوئے۔ میرے آقا نے حضرت سلیمان فارسی اتنی شان عطا فرمائی، اتنا مقام عطا کیتا۔ آقا فرماندن سلیمان و منا اہل البیت کہ جس طرح میرے بچے، میری بیویاں، میرے گھر والے اہل بیت شامل نے، اسا سلیمان نو بھی اپنے گھر والے میں شامل فرما لے۔ اسی طرح ایک اور روایت حضرت وائلہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دی بارگاہ وچ حاضر ہوئے اور عرض کیتی یا رسول اللہ کیا میں بھی تواڈے اہل بیت شامل ہاں؟ نبی پاک نے فرمایا تو بھی میرے اہل بیت دے اندر شامل ہے۔ ہن دوستان گرامی قدر تقریباً 10-12 روایات مختلف صحابہ، تابعین، تبع تابعین، ائمہ مجتہدین، علماء متقدمین یعنی جڑے پہلے علماء گزر چکے ہیں، اللہ دے ولی، صحابہ اور اہل بیت، اتنیاں روایتاں بیان کرن تو بعد حضرت امام ابو منصور ماتریدی رحمت اللہ تعالی علیہ جڑے کہ اہل سنت دے عقائد دے امام نے، حضرت امام فخر الدین رازی تفسیر کبیر دے اندر، شیخ عبدالحق محدث دہلوی اپنی کتاب دے اندر، علامہ یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر جمہور یعنی 14 صدیاں تی امت مسلمہ دا اے متفقہ عقیدہ نقل فرماندن کہ اہل بیت رسول تو مراد سب تو پہلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی والدہ اور والد یعنی نبی پاک دے والدین اہل بیت تو مراد نے، اور دوسرے نمبر تے امہات المؤمنین سرکار دی ازواج مطہرات او اہل بیت دے اندر شامل نے، اور تیسرے نمبر تے میرے مصطفیٰ دی جتنی اولاد یعنی آقا تو لگ کے قیامت تک جڑا آخری بھی سید اس کائنات دے اندر تشریف لے کے آئے گا، اس اہل بیت تو اللہ نے انہاں سارے شان عطا فرما دیتی ہے، سارے اس تو مراد نے۔ میرے مسلمان بھائیو، ایک 14 صدیاں دا امت مسلمہ دا جمہوری عقیدہ جڑا الحمدللہ اللہ تعالیٰ نے سن عطا فرمایا۔ بعضوں لوگ نے کہ جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صرف ایک بیٹی دا عقیدہ رکھن والے، انہاں دا عقیدہ نظریہ وہ آندن کہ سرکار دی صرف ایک بیٹی، اور اہل بیت صرف سرکار دی بیٹی مولا علی، مولا حسن اور مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ، صرف یہ 4 ہستیاں اہل بیت شامل نے اور کوئی بھی اہل بیت شامل نہیں۔ میرے مسلمان بھائیو، سوچن دی بات ہے، غور و فکر کرن دی یہ بات ہے، اگر میرے والدین موجود نہ ہوندے تے میں بھی موجود نہ ہوندا، تھوڑے والدین نہ ہوندے تے تسی بھی موجود نہ ہوندے، یعنی دنیا وچ آن دا اللہ نے جو اسباب پیدا فرمائے وہ اسباب اے وے کہ ماں اور باپ دے ملاپ تو بعد بچہ کائنات دے اندر پیدا ہوندا ہے۔ ہن اگر بچہ اپنے والدین دے بارے چ کہہ دے
کہ میرے والدین میرے گھر والے نہیں تے بندیاں پھر کی کہنا ہے تو چنگا حلال دا ہے کہ اپنی امی تے ابے نے تو کہہ رہے ہو گھر والے نہیں ہو باہر والے. اس تو بعد میرے مسلمان بھائیو کوئی بندہ روڈ تے جا رہے ہوئے میں جا رہا ہوں اپنی گڈی دے اندر نال میرے بچے ہون تسی جا رہے ہو کل بندہ بعد اس بندے نے پوچھے کہ یار کل تو رکیا نہیں سے تو میرے کو گڈی روکی نہیں کھڑا نہیں ہویا کی وجہ ہے تو بندہ کی آکے گا نال میرے گھر والے سن تے بندہ جدو یہ آکے گا نال میرے گھر والے سن ہر بندے دے ذہن چ بات آ جائے گی کہ گھر والا تو مراد پہلے بیوی ہے بچے بعد وچ نے پہلے کی یہ بیوی بچے بعد چونکہ بچے کائنات آن واسطے مرد یعنی باپ اور بیوی یعنی کہ ماں انہاں دے محتاج نے اللہ نے اسباب مقرر فرمائن میرے مسلمان بھائیو. اور تیسرے نمبر تے اولاد اے اہل بیت نہ تعلق رکھ دن گھر والے نہ تعلق رکھ دن اس واسطے میرے مصطفیٰ کریم نال پیار کرن والے ہو. اور ایک سادہ جہا مفہوماً مزید بھی جنہاں بندہ اپنیاں بیٹیاں دے دے وے یا جنہ کو بندہ بیٹیاں لے لوے وہ بھی گھر والیاں وے شامل ہو جاندے. بیٹی دا خامند گھر چاہے تو کدی کسی کہا کہ تو بیٹھک وچ بو تین اندر آنے دی اجازت نہیں. اسی طرح سوسر گھر دے اندر آوے تو اس نو بھی کوئی نہیں کہہ سکتا کہ تو بیٹھ گئی بے تو میرے گھر والا نہیں. یعنی پتہ چلیا عقیدہ اہل سنت و جماعت جو کہ قرآن اور میرے آقا دے فرمان دے عین مطابق عقیدہ اس عقیدے دے مطابق اہل سنت و جماعت دے عقیدے اور نظریے دے مطابق سب تو پہلے اہل بیت دے اندر میرے نبی دی امی جان تے ابو جان شامل دوسرے نمبر تے سرکار دی ازواج شامل اور تیسرے نمبر تے نبی پاک دی اولاد اہل بیت دے اندر شامل ہے. اے سارے او نے جنہ دے بارے میرا رب اپنے قرآن دے اندر 22واں سپارہ پہلا صفحہ اللہ فرما رہے ہے اے او نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا اے سارے پاک نے نہ اے نہ پاکی دے قریب جا سکتے نہ کوئی پلیت انہاں دے قریب آ سکتا ہے. جنہ نبی بیٹیاں دیتیاں وہ بھی پاک جنہ کو نبی بیٹیاں لیاں وہ بھی پاک جیڑا مصطفیٰ دی بارگاہ وچ آندا گیا میرا نبی انہوں پاک فرماندا گیا. ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ. آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والے ہو میری ملت نوجوانوں میرے بزرگوں دوستان گرامی قدر میں بات اگے بڑھانا چاہنا اے میں جمہوری عقیدہ آل سنت و جماعت دا آپ حضرات دی بارگاہ دے اندر پیش کر دیتا. آئی تو بعد بات اپنے ذہن رکھنا کوئی یہ آکے صرف 5 تن پاک اہل بیت شامل نانا صرف نبی دی ایک بیٹی اہل بیت شامل نانا آل سنت و جماعت دا عقیدہ میرے نبی دا سارا گھرانہ اہل بیت شامل. اللہ نے اپنے نبی نو 4 بیٹیاں عطا فرمائیاں اپنے محبوب نو 3 پتر عطا فرمائے. بیٹیاں دا نام سیدہ زینب رقیہ ام کلثوم تے فاطمہ زہرا. پتراں دا نام حضرت طیب و طاہر عبداللہ حضرت قاسم تے ابراہیم. اے جڑا عبداللہ او دا لقب ہے طیب و طاہر. اللہ نے 3 پتر اپنے محبوب نو عطا فرمائے. مسلمان بھائیو اے اہل سنت و جماعت دا عقیدہ اسی نبی دے سارے پتران دے غلام اسی مصطفیٰ دی ساری بیٹیاں دے نوکر تے خادم انہاں دا احترام کرن والے. اگر کوئی تھوڑے ویڑے رشتہ دار آ جائے کوئی خاندان نہ تعلق رکھن والا آ جائے آکھے جی اے ایک تے میں تھوڑی بیٹی مندا دوجی بیٹی نو میں تھوڑی بیٹی نہیں مندا کیا تسی انہوں پسند کرو گے یا نہ پسند؟ تسی آکھو گے اے بیٹی بھی میری ہے اے دوسری بیٹی بھی میری یا ایک تھوڑے پتر نو مننے آکھے اے پتر تے تھوڑا انہوں میں منن والا میں تھوڑے دوجے پتر نو نہیں مندا. تسی ایسے بندے نو دھتکار دیو گے اپنے دروازے تو اٹھا دیو گے. مسلمان بھائیو اس واسطے اپنا عقیدہ مضبوط کر لینا جڑا نبی دی ایک بیٹی دا ادب کرے تے دوجیاں دا انکار کر دے وے او مسلمان نہیں ہو سکدا. آل سنت دا عقیدہ اسی نبی دے سارے گھرانے دے
غلام بن کے آئے ہیں. ساڈا عقیدہ نبی کا گھرانہ بڑی شان والا. مل کے ذرا ساریاں کہنا ہے نبی کا گھرانہ بڑی شان والا. ایک تو گل بڑی پیاری میں سنانی، اس تو بعد میں مدینے تو کربلا دی طرف روانگی اپنے مرشد حسین دی بیان کرانگا. لیکن اس تو پہلے ایک بار مل کے ذرا کونا نبی کا گھرانہ بڑی شان. کیا بات ہے، نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے زینب کا نانا بڑی شان والا ہے زہرا کا بابا بڑی شان والا نبی کا گھرانہ. آؤ میرے مسلمان بھائیو، ایک گھرانہ کن شان والا جڑا سیداں دا ادب تے احترام کرے، جڑا آل محمد نال محبت تے پیار کرے. آج بھی کوئی پیار کرے میرا نبی اوتے اوتے اپنی نظر کرم فرماندا. او دی وجہ ایک سادہ جی مثال ہے، ایک بندہ ایسا ہوئے جدی میرے نال نہ بندی ہوئے، میں گلی وچ آ رہا ہاں، نال میرا پتر ہوئے اگے ود کے او بندہ میرے پتر نو اٹھا لوے، میرے پتر نو چمنا شروع کر دے وے یا میرے پتر دی کوئی خدمت کر دے وے، جتنا مرضی اس بندے نو میں نہ پسند کر داواں گا، میرے دل وچ اس بندے دا پیار آئے گا. چونکہ جڑا بچیاں نال پیار کرے بندہ انہوں اپنا یار بنا لیندا. اچھی آواز نہ کہہ دو سبحان اللہ. بات قابل غور. مسلمان بھائیو، جڑا بچیاں دا ادب تے احترام کرے اسی او دے نال محبت کرنے ہاں، تے جدوں تو میرے نبی دے گھرانے نال پیار کریں گا خود سوچ محمد تیرے تے کتنی نظر کرم فرما دین گے. دوستان گرامی قدر مسلمان بھائیو، ایک سیدزادی ارے ہجرت کر دی کران دی. مسلمان بھائیو ذرا غور کرنا، میرے مصطفیٰ کریم دیاں عزت عظمت تے قربان ہونے والے بات بڑی قابل غور. آقا کریم دی اہل بیت دے حبدارو، میرے کریم نبی دی آل نال پیار کرن والے ہو، اگلا جملہ بڑا لاجواب ہے. او سیدزادی چل دی ارے دوستان گرامی اپنے علاقے دے کسی امیر بندے دے کول تشریف لے کے گئی، یعنی ایک علاقے دو دوجے علاقے وال ہجرت فرمائی. اوتھے جدو پہنچی اودا خامد بھی فوت ہو چکیا سی، جوان کوئی پتر بھی نہیں سی، 3-4 بیٹیاں. اس پنڈ یا محلے دے اندر پہنچی، پوچھیا کوئی بندہ تے سخاوت کرن والا ہوئے، سخی کوئی بندہ ہوئے. لوکاں دسیا فلاں محلے دے اندر ایک مسلمان بڑا سخی ہے، جڑا بندہ وے اس نو کوئی نہ کوئی مال عطا کر دیندا ہے. او سیدزادی چل دی اس مسلمان تاجر دے کول تشریف لے کے گئی. انہوں فرمان لگی میں مصطفیٰ دی اہل بیت ہاں، میں مصطفیٰ دی بیٹیاں. ارے میرا خاوند فوت ہو چکیا، میرے کول دنیا دا مال کوئی نہیں، میرے چھوٹے چھوٹے بچے نے، کچھ ساڈی مدد کر دے. اے گل جدو سیدزادی نے کی تھی، اگو مسلمان تاجر بولیا، انہیں آکھیا کی دلیل ہے تیرے کو سیدزادی ہون دی؟ سیدزادی دیاں اکھاں وچ آنسو آ گئے، رو کے فرمان دیئے ہن میں تن کیویں دلیلاں دیواں. اٹھ کے واپس آ گئی. پھر بندیاں نے پوچھیا کوئی اور امیر ہوئے، لوکاں دسیا ایک مجوسی بندہ کافر دائرہ اسلام تو خارج ہے، بڑا سخی. اے بی بی چل دی اس مجوسی دے دروازے تے آ گئی. مسلمان بھائیو اس مجوسی نو آ کے دی مجلس ہی بیٹھ گئی. بندے بیٹھے رہے، سیدزادی بھی بیٹھی رہی. جدو دنیا اٹھ کے چلی گئی سیدزادی کھڑی ہوئی تے فرماندی ہے اوے مجوسیا میں آخری نبی محمد مصطفیٰ دی اہل بیت ہاں، میرا تعلق نبی دے گھرانے دے نال، میری نسبت مصطفیٰ دے خاندان دے نال، لیکن اج مجبور ہو کے میں تیرے دروازے تے آ گئی.
میرے چھوٹے چھوٹے بچے نے، میرا خامن دنیا تو چلا گیا۔ اتنی گل جدو کیتی او مجوسی فوراً کھڑا ہو گیا، ہاتھ بند لے بی بی پاک دے سامنے اپنے گھر دے اندر لے کے گیا۔ گھر والے کہن لگا اکھاں بند کر لو، ادب تے احترام نال کھڑے ہو جاؤ، تھانوں پتہ نہیں اس محمد دی بیٹی اج ساڈے گھر آئی ہے جتے حکم تے اللہ نے ڈوبیا سورج بھی واپس فرما چھڑیا۔ مسلمان بھائیو ہن بات بڑی قابل غور ہے۔ اپنے بیوی نو کیا، بچیاں کیا جلدی کرو، گھر دا جڑا سب تو اچھا کمرہ ہے انہوں صاف کیتا جائے، خوبصورت بستر لگا دیتے جان۔ اج محمد دی بیٹی ساڈی مہمان ہے، اس کمرے عطا کر کے وی آئی پی قسم دے کھانے پیش کیتے، دنیا دا مال بھی پیش کیتا۔ تے شام دا ٹائم آیا، کہن لگا بی بی پتہ کوئی نہیں، پتہ نہیں تسی دنیا تو پہلے جانا یا میں جانا، کل قیامت والے دن اپنے نانے مصطفیٰ دے سامنے میری سفارش کر دینا، میری شفاعت کر دینا، کہنا اے بھی ساڈے غلاماں وچ شامل۔ بی بی پاک وعدہ کیتا، رات دا ٹائم آ گیا۔ ارے او جڑا پہلا مسلمان تاجر سی اس نے خواب وچ ویکھیا، ارے قیامت دا منظر بن گیا، جنتی جنت دے اندر جا رہے، جہنمی جہنم دے اندر جا رہے، اے بھی جنت دے دروازے تک پہنچیا۔ فرشتیاں کیا پیچھے دفع ہو جا، تیرے کل کوئی ثبوت ہے؟ آکھیا میں مصطفیٰ دا غلام ہاں۔ فرشتیاں کیا جا اور نبی پاک تشریف فرمانی، چلا جا سرکار دے دروازے تے۔ اے مسلمان نبی پاک سرکار دے کول آیا، ہاتھ جوڑے تے سلام، میرے آقا نے چہرہ مبارک پھیر لیا، فرمایا دفع ہو جا میری مجلس چوں نکل جا، سونیا میں تھوڑا غلام ہاں، میں تھوڑا کلمہ پڑھن والا۔ نبی پاک فرمایا کی ثبوت ہے تیرے کول؟ تو میرا غلام ہے، جا چلا جا میری بیٹی دیا بے ادبا، کل تیرے دروازے تک سید ذاتی آئی، تو ہوتا ادب نہیں کیتا، دلیلہ منگتا رہے ہوں، اج میں تیری شفاعت کوئی نہیں کرنی۔ اے دی اک کھلی خواب وچوں بیدار ہویا، دوڑیا تے مجوسی دے دروازے تے آیا، آکے مجوسی نو کہن لگا جلدی کر سیدزادی میرے حوالے کر دے، میرا نبی میرے تے ناراض ہے۔ اتنی جدو گل کیتی سکیا نا جے ان ڈٹھیاں سودا کر لیندے ہو تے پھر تے کرم ہو جانا سی، لیکن ہن تو سب کچھ ویکھ کے آیا، میں کوئی نہیں تیرے نال سودا۔ آکھیا جی 11 گنا پیسے میرے کو لے لے، بی بی میرے حوالے کر دے۔ اوے مجوسیا میں محمد دا کلمہ پڑھن والا ہاں۔ اتنی جدو گل کیتی اگو مجوسی کہن لگا اپنی زبان سنبھال کے گل کر، میں کل تک مجوسی سا، لیکن جدو میں سیدزادی دی خدمت کیتی محمد میرے گھر آئے نے، سپنے دے وچ مائی ملیاں، گل وچ پا لیاں باواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے پھر وچھڑ نہ جاواں۔ میرے مسلمان بھائیو اے بندہ کہنے لگا میں مجوسی نہ آکھیں، تو کسی مولوی کول کلمہ پڑھیا ہوئے گا، تو کسی پیر کول کلمہ پڑھیا ہوئے گا، تو کسی نمازی یا حاجی کول کلمہ پڑھیا ہوئے گا، کسی مفتی کول کلمہ پڑھیا ہوئے گا، میں او خوش نصیب ہاں، مینو کلمہ کسی پیر نے نہیں پڑھایا، مینو کلمہ تے آمنہ دے لال محمد نے آپ پڑھایا۔ میرے مسلمان بھائیو آ سجدہ دا احترام کر، میرے نبی دے گھرانے دا ادب کر۔ نبی کا گھرانہ بڑی نہ بولو تے تھوڑی مرضی، پیار نہ ذرا، نبی کا ہے یہ آستانہ بڑی شان والا، ہے یہ آستانہ بڑی شان والا، ہے زینب کا نانا بڑی شان